میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ۔ مدنی دے یار سونے، مدنی دے یار سونے، سب تابیدار سونے، سب تابیدار سونے، کرنا انکار۔ میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ۔ چن چن کے رب نے دیتے، چن چن کے رب نے دیتے، اپنے حبیب کیتے، اپنے حبیب کیتے، سچے دلدار۔ میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ۔ سارے صحابہ خاص الخاص صدیق اخص الخاص، سارے صحابہ خاص الخاص صدیق اخص الخاص، رب نے جنو اول نمبر دے وچ کیتا پاسے، رب نے جنو اول نمبر دے وچ کیتا پاسے، اس نو صدیق کہندے، سیدہ رفیق کہندے، اس نو صدیق کہندے، سیدہ رفیق کہندے، تکلے مزا۔ میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ۔ مدنی دے یار سونے، سب تابیدار سونے، کرنا انکار۔ میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ۔ چن چن کے رب نے دیتے، اپنے حبیب کیتے، سچے دلدار۔ میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ۔ عدل دی حکمرانی دے وچ کون عمر دا ثانی، عدل دی حکمرانی دے وچ کون عمر دا ثانی، جس دا حکم منیندے ہوون دریاواں دے پانی، جس دا حکم منیندے ہوون دریاواں دے پانی۔ بکری تے شیر چلن شر نہ فساد کرن، بکری تے شیر چلن، شر نہ فساد کرن، منگن اغیار۔ میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ۔ مدنی دے یار سونے، سب تابیدار سونے، کرنا انکار۔ میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ۔ چن چن کے رب نے دیتے، اپنے حبیب کیتے، سچے دلدار۔ میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ۔ ناشر ہے قرآن دا سونا سخیاں دا سلطان، ناشر ہے قرآن دا سونا سخیاں دا سلطان، کافراں نو نت پا کے رکھی نام غنی عثمان، کافراں نو نت پا کے رکھی نام غنی عثمان۔ دوہرا داماد نبی ہے کفر دی کوئی نہ منیے، دوہرا داماد نبی ہے، کفر دی کوئی نہ منیے، جان دیوار۔ میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ۔ مدنی دے یار سونے، سب تابیدار سونے، کرنا انکار۔ میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ۔ چن چن کے رب نے دیتے، اپنے حبیب کیتے، سچے دلدار۔ میرے نبی دے یار اللہ اللہ، میرے نبی دے یار اللہ اللہ۔ باد غنی ہے جس دا نمبر سونا پیر علی ہے، باد غنی ہے جس دا نمبر سونا پیر علی ہے، لڑدیاں لڑدیاں کافراں دے نل سید جان دتی ہے، لڑدیاں لڑدیاں کافر دے نل سید جان دتی ہے، کافر ناکام اج تئیں شردا ہن نام اج تئیں، کافر ناکام اج تئیں، شردا ہن نام اج تئیں، ہے نے پھٹکار۔ میرے نبی دے یار اللہ اللہ،
میرے نبی دے یار اللہ اللہ مدنی دے یار سونے سب تابیدار سونے کرنا انکار میرے نبی دے یار اللہ اللہ میرے نبی دے یار اللہ اللہ چن چن کے رب نے دیتے اپنے حبیب کیتے سچے دلدار میرے نبی دے یار اللہ اللہ میرے نبی دے یار اللہ اللہ پیر علی دے بعد خلیفہ میرا پیر حسن نے پیر علی دے بعد خلیفہ میرا پیر حسن نے لخت جگر ہے پیر علی دا بی بی زہرا دا چن نے لخت جگر ہے پیر علی دا بی بی زہرا دا چن نے حسنی خلافت ویکھو بھگیاں دی شامت ویکھو حسنی خلافت ویکھو بھگیاں دی شامت ویکھو ہائی دھاڑ دھاڑ میرے نبی دے یار اللہ اللہ میرے نبی دے یار اللہ اللہ مدنی دے یار سونے سب تابیدار سونے کرنا انکار میرے نبی دے یار اللہ اللہ میرے نبی دے یار اللہ اللہ چن چن کے رب نے دیتے اپنے حبیب کیتے سچے دلدار میرے نبی دے یار اللہ اللہ میرے نبی دے یار اللہ اللہ دست معاویہ اتے کیتی بیعت پیر حسن نے دست معاویہ اتے کیتی بیعت پیر حسن نے آکھیا جس پہ سارے صحابہ اہلن و سہلن نے آکھیا جس دے سارے صحابہ اہلن و سہلن نے تو بھی انسان بن جا ارشد دی جان بن جا تو بھی انسان بن جا ارشد دی جان بن جا ہوتا بیدار میرے نبی دے یار اللہ اللہ میرے نبی دے یار اللہ اللہ میرے نبی دے یار اللہ اللہ مدنی دے یار سونے سب تابیدار سونے کرنا انکار میرے نبی دے یار اللہ اللہ میرے نبی دے یار اللہ اللہ میرے نبی دے یار اللہ اللہ چن چن کے رب نے دیتے اپنے حبیب کیتے سچے دلدار میرے نبی دے یار اللہ اللہ میرے نبی دے یار اللہ اللہ میرے نبی دے یار اللہ اللہ